مکے دا ایک بڑا بڑا چودھری مکے دا ایک سردار وے کے کہن لگا ابو بکر آ کدھر گٹھڑی چکی آ کدھر جا رہے ہیں؟ کہن لگے ابن دغنا تیری قوم نے پریشان بڑا کر دیتا ہے تیری قوم سکھ نہ رہن نہیں دین دے پریشان کر دیتا نے تے میں مکہ چھڑ کے جا رہا ہوں ابن دغنا کافر ابن دغنا مشرک ابن دغنا اسلام دا مخالف تے پتہ جے کی آندا ابو بکر میں تینوں مکہ نہیں چھڈن دینا اوے ہمسایاں نال بنا کے رکھو سیانے بن کے عقل مندی نہ وقت گزارو ایسا نہ ہوئے کہ محلے چو بندہ جائے تے لوکی آکھن کسے ویلے اے ساڈی جان اے دے کولو چھٹے گی شکر ہویا مگروں لتھا ساڈی جان چھٹی ہے اور زندگی انج دی گزار تو جائیں تے تیرا دشمن بھی پریشان ہو جائے انج دی زندگی گزار ابن دغنا کافر انج ابو بکر نو بازو تو پکڑیا کہن لگا ابو بکر میں تینوں مکیوں نہیں جان دینا کیوں نہیں جان دینا ابو بکر تیرے وچ خوبیاں بڑیاں نے تے کیڑیاں خوبیاں انکا لا تاسل الرحم او پانچ خوبیاں جیڑیاں ماں جی خدیجہ نے نبی پاک دیاں گنوائیاں نے او ہوئی خوبیاں ابن دغنا جناب ابو بکر دیاں گنوا رہے ہیں اندہ انکا لا تاسل الرحم و تحمل الکلا و تکسب المعدوم ابو بکر دیاں خوبیاں ابن دغنا نے گنوائیاں او ہوئی جیڑیاں میرے مصطفیٰ والیاں خوبیاں نے سیدہ فرما رہی نے اے میرے سرتاج پریشان نہ ہو وہ گھبراؤ نہ انج دے بندے جنہاں وچ اینیاں خوبیاں ہوندیاں نے اللہ دی قسم ایک اور گل بھی جے اجے حضور نے باقاعدہ اعلان نبوت فرمایا ہی نہیں تے سیدہ خدیجہ نے لات منات تے عزا تے حبل دی قسم نہیں چکی قسم اودوں بھی رب دی چکی میرے سرتاج پریشان نہ ہو وہ جس بندے وچ اینیاں خوبیاں ہون اللہ انہوں کدی بھی ضائع نہیں فرمان دے میں قربان جاواں حضور علیہ السلام محو استراحت نے آپ ذرا آرام فرمان لگے نے تے ذرا طبیعت فریش ہوئی بہتر ہوئی نہ اٹھے تے ہون سیدہ فرمان دیا نے ورقہ ابن نوفل انہاں دے چچا زاد بھائی سی تے ورقہ ابن نوفل چونکہ تورات دا بھی عالم سی انجیل دا بھی عالم سی پڑھیا لکھیا سی تے سیدہ فرمان لگیاں ورقہ ابن نوفل کو نہ چلیے او دے مشورہ کر لئیے بھی کی مسئلہ حضور نال نے تے ورقہ ابن نوفل وڈیری جی عمر دا بابا نیوی پا کے بیٹھا تے سیدہ جا کے فرمان دیا نے ورقہ اپنے بھتیجے دی والا گل سنو ہاں کی آندے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے غار حرا والا سارا قصہ بیان فرمایا او وڈیری جی عمر دا ابن نوفل انج سر اٹھا کے آندا ہوئے گا خدیجہ مبارک ہوئی خدیجہ مبارک ہوئی تے سیدہ کہہ رہی ہون گیاں ورقہ میں پریشانی دا حال پوچھن آئیاں میں پریشان میں تے پریشانی دا حال پوچھنا تو مبارکہ دینا پیا تے ورقہ ابن نوفل کہہ رہا خدیجہ گل سن لا آج تک تے تیرے سر دا سردار سے اے خدیجہ مبارک کیوں نہ دیواں کہ آج دے بعد اللہ نے